أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن واجب الاحترام سامعین حضرات، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان سرور کون و مکان ساری کائنات دے رہبر و رہنما پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے جس مقام عظیم الشان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عظیم الشان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر حکمت کتاب دا دوسرا پارا، سورت دا نام سورہ بقرہ، سورت دا 23واں رکوع اور پارے دا 7واں رکوع۔ ماہ رمضان پورے دین واسطے تربیتی مہینہ ہے، عقائد ہون یا اعمال، عبادات ہون یا اخلاقیات، معاملات ہون یا ایمانیات، ہر چیز دا مکمل تربیتی طریقہ کار اس ماہ رمضان اندر موجود ہے۔ ہن سوال پیدا ہوندا ہے کہ اس مقصد واسطے ماہ رمضان نو کیوں چنیا گیا ہے؟ تو ایدا جواب ہے کہ دنیا اندر ہر پاسے کفر و شرک دے بادل چھائے ہوئے سن، ظلم و بربریت دا بازار گرم سی، فحاشی عریانی دا سیلاب عروج تے سی، بچیاں نو زندہ درگور کرن دا سلسلہ جاری و ساری سی، ملت ابراہیمی دے دعوے دار بت پرستی اندر ڈوب چکے سن، آسمانی ادیان وال نسبتہ کرنے والے اہل کتاب بھی کفر و شرک اندر، کفر و شرک دی دل دل اندر پھنس چکے سن۔ تو ان حالات دے اندر رب العالمین دی رحمت نو جوش آیا تو لوگاں واسطے ہدایت اور رہنمائی دا اہتمام فرمایا اور اپنے پیارے آخری پیغمبر نو تاج نبوت پہنا کے مبعوث فرمایا اور آپ علیہ السلام تے آخری کتاب نازل فرمائی، اور اے سب کچھ ماہ رمضان اندر ہویا اور قرآن اندر اعلان فرما دیتا، فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، اے کائنات دے اندر زندگی بسر کرنے والوں، میں رب العالمین نے اس قرآن نو برکت والے مہینے یعنی ماہ رمضان اندر نازل فرمایا ہے، اور پھر سارے دین دی مکمل تربیت اس مہینے اندر رکھ دیتی ہے، یعنی روزہ اس تصور نو پیدا کردا ہے کہ منو عرش والا پروردگار ویکھ رہا ہے۔ اے ہوئی وجہ ہے کہ سچے ارادے نال روزہ
روزہ رکھن والا خلوت تنہائی اور چار دیواری اندر بھی حلق تو نیچے پانی دا ایک قطرہ بھی گرانا گوارا نہیں کردا، کیونکہ روزے نے انہوں اے تصور پختہ طریقے دے نال دیتا ہے کہ منو عرش عظیم دی او ذات ویکھ رہی ہے کہ جدے حکم تے میں روزہ رکھے آئے، اور دوسرے نمبر تے روزہ نفس تے قابو پان دی تربیت دیندا ہے، اور اے ہوئی تقوی دی اصل بنیاد ہے۔ اور انسان اندر دو خواہشاں سب تو زیادہ پائیاں جاندیاں نے، اور بہت سارے گناہاں دا دارو مدار انہاں دونوں خواہشات دی بے اعتدالی تے وے۔ پہلی خواہش اے وے کہ کھان پین دی، جدو اے خواہش اعتدال اور قابو تو باہر ہو جاندی ہے تے انسان کتے سود لیندا تے دیندا ہے، کتے رشوت لیندا ہے، کتے جوا کھیلدا ہے، کتے چوریاں تے ڈکیتیاں کردا ہے، کتے بددیانتی تو کام لیندا ہے، اور دوسری خواہش عورت طلب کرن دی، جدو اے خواہش بھی اعتدال اور قابو تو باہر ہو جاندی ہے تو انسان بدی بدکاری اور زنا تے اتر آندا ہے، نجائز محبت اندر جکڑیا جاندا ہے، کتے گانے سندا ہے تے کتے گندیاں فلماں ویندا ہے، کتے اپنیاں نظراں نو آوارہ کردا ہے۔ مگر میں قربان جاواں روزہ انہاں دونوں خواہشات تے قابو پان دی تربیت دیندا ہے۔ ویکھو نا سارا دن تقریباً 12 گھنٹے انسان کھان پین دیاں جائز نعمتاں اور حلال طیب چیزاں بھی چھڑ دیندا ہے، حتیٰ کہ دوران روزہ آب زمزم اور مکے مدینے دیا عمدہ کھجورا کھان تے بھی آمادہ نہیں ہوندا، اور اس عورت دے قریب بھی نہیں جاندا کہ جنوں حق مہر عطا کر کے حاصل کر کے تے اپنی بیوی بنا کے رکھے آئے۔ جدو انسان اللہ دا حکم مندیا ہویا سارا دن انہاں دونوں خواہشاں دیا جائز شکلاں نو چھڑ دیندا ہے، تو اے دے چوں اس بات دی تربیت ہو رہی ہے کہ کھان پین دیا حرام چیزاں نجائز طریقے نال حاصل کردہ معقولات اور مشروبات بدکاری اور زنا چھڑ دے، اور پھر روزے دے اس تربیتی پہلو نو قرآن نے 2 لفظاں دے اندر بیان فرمایا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے لعلکم تتقون، روزے رکھن نال تسی گناہاں نو چھڈن والے بن جاؤ گے، اور روزے والے مسائل والے رکوع دے آخر دے اللہ ذوالجلال ولی کرام اعلان فرما رہے نے، فرمایا وَلَا تَأْكُلُوا أَمْوَالَكُمْ بَيْنَكُمْ بِالْبَاطِلِ، جدوں تسی اللہ دا حکم من کے حلال اور پاکیزہ نعمتاں چھڑ دیندے ہو تے اللہ دا حکم من کے حرام اور گندیاں چیزاں بھی چھڑ دے ہو۔ اور آمنہ دلال علیہ السلام نے روزے دی تربیتی پہلو نو اس انداز دے نال بھی نمایاں فرمایا ہے، صحیح بخاری دے اندر موجود ہے۔ آمنہ دلال علیہ السلام نے فرمایا جیڑا بندہ جھوٹ بولے اور جھوٹ دے مطابق ہی عمل کردہ رہے، آپ فرماندے نے اللہ نو کچھ پرواہ نہیں کہ اور روزے اندر کھانا پینا چھڑ دے۔ دوسری روایت سنن دارمی دے اندر حسن یا صحیح سند دے نال موجود ہے، آمنہ دلال علیہ السلام نے فرمایا کتنے روزے دار ایسے نے کہ جنہاں نو انہاں دے روزیاں کولوں صرف پیاس ہی حاصل ہوندی ہے، اور کتنے قیام کرنے والے ایسے نے کہ جنہاں نو انہاں دے قیام تو صرف بیداری حاصل ہوندی ہے۔ مگر اج اسی روزیاں دے ان مقاصد تے غور ہی نہیں کر دے، صرف رسمی طور تے سحری کھانے تے افطاری کرنے اے ہوئی وجہ ہے کہ ساڈے ہوتے روزے دی حالت اندر بھی روزے دا کوئی اثر نہیں ہوندا۔ روزہ رکھے آئے تے سود لے رہے آئے، روزہ رکھے آئے
تے جھوٹ بول کے سودا فروخت کر رہا ہے, روزہ رکھیا ہے تے گانے بھی سنی جا رہا ہے, روزہ رکھیا ہے تے فلماں بھی ویندا جا رہا ہے, روزہ رکھیا ہے تے فسق و فجور والے کام بھی کردا جا رہا ہے. ایک ایسا روزہ ہے کہ اللہ دا حکم من کے نعمتاں تے چھڑ دتیاں نے مگر گندگیاں نہیں چھڈیاں. اے بھوک ہڑتال تے ہو سکتی ہے مگر روزہ نہیں ہو سکدا. اور اسی طرح اعتکاف دے ذریعے بھی دین دی خاطر گھر بار چھڈن دی تربیت ملدی ہے. ویکھو نا اعتکاف کرن والا پورے 9-10 دن گھر بار چھڈ کے, کاروبار چھڈ کے, کارخانہ اور فیکٹری چھڈ کے, دکان چھڈ کے, بیوی بچیاں دی محبت چھڈ کے, دوست احباب نو چھڈ کے, رشتہ دار اور محلے داراں نو چھڈ کے تے مسجد دے اندر آ کے ڈیرے لگا لیندا ہے. اے دے جو تربیت اے ملدی ہے کہ اگر ضرورت پئی تے دین دی خاطر ہر چیز چھڈی جا سکتی ہے مگر دین نہیں چھڈیا جا سکتا. اور اسی طرح بھوک پیاس دے ذریعے جذبہ سخاوت اور ہمدردی دی بھی تربیت ملدی ہے کیونکہ جدو انسان خود بھوکا ہے تے انہوں بھوک پیاس دا زیادہ احساس ہوندا ہے. اور ایہی وجہ ہے کہ جنی سخاوت پورے رمضان دے اندر ہوندی ہے اینی سخاوت پورے 11 مہینیاں دے اندر نہیں ہوندی. اور پھر اسی طرح روزے دے ذریعے صبر دی بھی سانو تربیت ملدی ہے اور صبر دے اندر ہی سارا دین آ جاندا ہے. اور پھر اس معاملے دے اندر روزے دے ذریعے جذبہ جہاد دی بھی تربیت ساڈے سامنے آ رہی ہے کیونکہ وہ سارے امور جنہ دی میدان جہاد اندر ضرورت ہوندی ہے وہ سارے امور روزے تو حاصل ہوندے نے. اور ایہی وجہ کہ بڑیاں بڑیاں جنگاں لڑیاں گئیاں تھے ماہ رمضان المبارک دے اندر. میرے برادر آئیے ذرا غور فرمانا, روزہ ایک ایسی عبادت ہے کہ جیڑا ہر نبی اور ہر امت رب العالمین نے فرض کیتا سی, امت فرض کیتا سی اور ہر امت دے اتے اس فرضیت نو رب العالمین نے فرض کر دیتا سی. تفسیر تبری دے اندر موجود ہے, امام مجاہد رحمت اللہ علیہ فرماندے نے کہ اللہ نے پہلیاں ساریاں امتاں تے روزہ فرض قرار دین دی خبر اس واسطے دیتی ہے تاکہ اسی جناب روزے دی جڑی حالت ہے اسی روزے دی اہمیت نو سمجھ سکیے تاکہ ساڈی نظر اندر روزے دی اہمیت مزید بڑھ جائے. اور پھر رب العالمین نے اپنے قرآن دے اندر اعلان فرما دیتا, پروانے ہو قرآن دے ہو, آئیے ذرا غور اور توجہ دے نال رب العالمین دے قرآن نو اپنے ذہن نشین فرمانا. اللہ دا قرآن اعلان فرما رہا ہے, اللہ ذوالجلال فرمان دے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. اللہ فرماندے نے ایک کائنات دے اندر زندگی بسر کرنے والوں میں رب العالمین نے اپنے قرآن دے اندر اعلان فرما دیتا ہے, فرمایا یا ایھا الذین آمنوا, اے ایمان دا دعویٰ کرنے والوں, اپنے آپ نو مومن کہلانے والوں, اپنے آپ نو مسلمان کہلانے والوں, جی رب جی کی حکم ہے, فرمایا کتب علیکم الصیام, میں رب نے تواڈے تے رمضان دے روزے انو فرض قرار دیتا ہے کما کتب علی الذین من قبلکم, جس طرح تواڈے تو پہلیاں امتاں تے روزہ فرض سی اسی طرح میں رب نے تواڈے تے بھی رمضان دے روزے فرض کر دیتے نے لعلکم تتقون, تاکہ تسی متقی بن جاؤ, پرہیزگار بن جاؤ, اللہ دے کولوں ڈر کے اپنی زندگی گزارن والے بن جاؤ. اور پھر رمضان المبارک دے روزیاں دی فرضیت تو پہلے 10 محرم دا روزہ فرض سی, مگر جدوں ماہ رمضان المبارک دے روزے فرض ہوئے تے 10 محرم دے روزے دی فرضیت منسوخ کر دیتی گئی. صحیح مسلم دے اندر موجود ہے,
حضرت جابر بن سمرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ آمنہ دلال علیہ السلام سانو 10ویں محرم دا روزہ رکھن دا حکم فرمایا کر دے سن اور سانو اس دن روزہ رکھن تے ابار دے بھی سن تے ساڈی نگرانی بھی فرمان دے سن مگر جدو ماہ رمضان دے روزے فرض کر دیتے گئے تے آپ علیہ السلام نے نہ سانو 10ویں محرم تو نہ سانو 10ویں محرم نو روزہ رکھن دا حکم دیتا تے نہ منع فرمایا تے نہ ہی ساڈی نگرانی کیتی. دوسری حدیث صحیح بخاری دی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما بیان کر دینے کہ آمنہ دلال علیہ السلام 10 محرم الحرام دا روزہ رکھیا کر دے سن اور صحابہ کرام نو بھی اس دن روزہ رکھن دا حکم فرمایا کر دے سن مگر جدو رمضان المبارک دے روزے فرض ہو گئے تے 10ویں محرم دا روزہ چھڑ دیتا گیا. تیسری حدیث بھی بخاری مسلم دے اندر موجود ہے. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ دور جہلیت دے اندر لوگ 10ویں محرم نو روزہ رکھیا کر دے سن. حضور علیہ السلام اور صحابہ کرام بھی 10ویں محرم دا روزہ رکھیا کر دے سن مگر جدو رمضان دے روزے فرض کر دیتے گئے تے پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے 10ویں محرم اللہ دے دن چو ایک دن لہذا جیڑا چاہے روزہ رکھ لے جیڑا چاہے نہ رکھے او دی اپنی مرضی ہے. اس واسطے میرے بھائی جدو رمضان المبارک دے روزے فرض ہو گئے پھر جیڑا 10ویں محرم دا روزہ سی او کوئی چاہے تے پاویں نہ چاہے او دی اپنی مرضی ہے. رکھنا چاہے تے رکھ لے نہ رکھے تے او دی ایدی اندر گناہ والا معاملہ کوئی نہیں. رکھ لے تے بڑی ایدی زیادہ فضیلت ہے. اور پھر رمضان المبارک دے روزے دی فرضیت کچھ اس طرح سی کہ جیڑا چاہے روزہ رکھ لیندا سی جیڑا چاہندا سی نہیں سی روزہ رکھدا مگر جیڑا روزہ نہیں سی نہ رکھدا او ایک مسکین نو فدیہ یعنی کھانا ادا کر دیندا سی. رب العالمین نے پھر ایک قانون بدل دیتا. لو قرآن سنت مسئلے دی وضاحت تو صاحباب دے ذہن دے اندر آ جائے گی. اللہ ذوالجلال فرمان دین ایام معدودات فمن کان منکم مریضا او علی سفر فعدۃ من ایام اخر. اللہ فرماندے نے ایک گنتی دے چند دن نے لیکن تواڈے چو جیڑا بیمار ہوئے یا سفر دے اندر ہوئے اور دوسرے دن دے اندر چھٹے ہوئے روزے رکھ لے. وَعَلَى الَّذِينَ يُطِيقُونَهُ فِدْيَةٌ طَعَامُ الْمِسْكِينِ. اور جیڑے نہیں روزہ رکھ سکدے او ایک مسکین نو کھانا کھلا دے. فَمَنْ تَطَوَّعَ خَيْرًا فَهُوَ خَيْرٌ لَهُ. اگر کوئی اپنی خوشی نال زیادہ نیکی کرے تے او دے واسطے بہتر ہے. یعنی اگر او ایک مسکین نو کھانا کھلان دی بجائے 2 مساکین نو کھانا کھلا دے تے زیادہ بہتر ہے. وَأَن تَصُومُوا خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ. لیکن تو اڈے حق اندر روزے رکھنا ہی بہتر ہے. بخاری مسلم دے اندر موجود ہے. حضرت سلمہ بن اکوع رضی اللہ تعالی عنہ بیان کر دینے جدو قرآن دی اے آیت نازل ہوئی وَعَلَى الَّذِينَ يُطِيقُونَهُ فِدْيَةٌ طَعَامُ الْمِسْكِينِ. تے جیڑا چاہندا سی او روزہ رکھ لیندا سی جیڑا چاہندا سی نہیں سی رکھدا. نہ رکھن والا اے دے بدلے دے اندر فدیہ دے دیندا سی مگر اے آیت اس وقت منسوخ ہو گئی جدو قرآن دی اے آیت رب العالمین نے نازل فرما دیتے فَمَنْ شَاهِدَ مِنْكُمُ الشَّهْرَ فَلْيَصُمْ. اللہ فرمان دے نے تو اڈے چو جیڑا اس مہینے نو
پالے او روزہ رکھے. یعنی اس آیت نے او چیز ختم کر دیتی سی کہ دل کردہ ہے روزہ رکھ لو, دل کردہ ہے نہ رکھو. ہن جن نے اس مہینے نو پالیا انہوں روزے رکھنے ہی پین گے. ہاں مگر اے اختیار اج بھی لوگاں نو اج بھی انہاں لوگاں واسطے موجود ہے, برقرار ہے کہ جیڑے بہت زیادہ ضعیف ہو چکے نے, بوڑھے ہو چکے نے. اے دی دلیل صحیح ہے, بخاری دے اندر موجود ہے. حضرت انس رضی اللہ تعالی عنہ نے بڑھاپے اندر 1 یا 2 سال ہر دن دے بدلے اس کی ایک مسکین نو روٹی گوشت کھلایا سی اور خود روزہ نہیں سی رکھیا چونکہ وہ بیمار اور ضعیف ہو چکے سن. اس لحاظ دے نال اج بھی کوئی اگر آدمی کمزور ہو گیا, بوڑھا ہو گیا ہے, تو وہ ایک مسکین نو یا 2 مساکین نو کھانا کھلا دے. اور پھر ابتدائی اسلام دے اندر روزہ رکھن دا طریقہ کچھ اس طرح دا سی کہ جس طرح کے صحیح بخاری دے اندر موجود ہے. حضرت برا بن عازب رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ شروع اسلام دے اندر حضور علیہ السلام دے صحابہ جدو روزہ رکھیا کر دے تو افطاری تو پہلے اگر کوئی سو جاندہ تو اٹھن دے بعد نہ کچھ او رات نو کھا سکتا سی تے نہ اگلے دن سورج غروب ہون تک کھا سکتا سی. یعنی جنہوں ساڑی پنجابی زبان دے اندر 8 پہرہ روزہ کہندے نے. سو گیا ہے, سو کے اٹھیا تے کھانا کھان دی انہیں اجازت نہیں سی. ہویا کہ ایک دن حضرت قیس بن سرمہ رضی اللہ تعالی عنہ نے روزہ رکھیا تے افطاری دے وقت گھر آ گئے. اپنی بیوی نو آ کے آکھیا کہ گھر دے اندر کوئی کھان نو چیز ہے جہد نال افطاری کرنی ہے. گھر والی کہنے لگی چیز تے کوئی نہیں تے چلو میں کتوں لے آنی ہاں. ہن حضرت قیس بن سرمہ رضی اللہ تعالی عنہ سارے دن دے تھکے ٹوٹے سن. بیوی کھانا لین واسطے کسے دے گھر چلی گئی. حضرت قیس جڑے نے گھر دے اندر بیٹھے لیٹے تے اکھ لگ گئی, سو گئے. بیوی نے آ کے ویکھیا, پریشان ہو گئی. شریعت دے اندر تے سون تو بعد کوئی کھانا نہیں کھا سکتا تے ہن قیس دا کی بنے گا. حضرت قیس اٹھے, افطاری بھی نہ کیتی چونکہ قانون اے سی, شریعت ادو اے سی کہ ساری سون دے بعد کچھ نہیں کھا سکتا. ہن رات گزر گئی, اگلا دن چڑھیا, دوپہر دا وقت ہویا تے حضرت قیس بن سرمہ رضی اللہ تعالی عنہ جڑے نے اے بے ہوش ہو گئے. اس معاملے دا حضور علیہ السلام نو پتہ چلیا تے اللہ ذوالجلال والاکرام نے قرآن نازل فرما دیتا. فرمایا احل لکم لیلۃ الصیام الرفث الی نسائکم. اللہ فرما دے نے تواڈے واسطے روزیاں دیاں راتاں نو مباشرت کرنا تواڈے واسطے حلال کر دیتا گیا ہے. ہن لباس لکم وانتم لباس لہن. تواڈیاں بیویاں تواڈے لباس نے اور تسی اپنیاں بیویاں دے لباس. علم اللہ انکم کنتم تختانون انفسکم. اللہ نے جان لیا ہے کہ تسی اپنے آپ نال خیانت کر دے ہو. فتاب علیکم وعفا عنکم. تو آڈی توبہ اللہ نے قبول کر کے تو انو معاف کر دیتا ہے. فالآن باشروہن وابتغوا ما کتب اللہ لکم. لہذا ہو تو انو مجامعت دی اجازت ہے. اللہ نے جو تو آڈے واسطے لکھ دیتا ہے انو تسی تلاش کرو. فَكُلُوا وَاشْرَبُوا حَتَّى يَتَبَيَّنَ لَكُمُ الْخَيْطُ الْأَبْيَضُ مِنَ الْخَيْطِ الْأَسْوَدِ مِنَ الْفَجْرِ. پھر فجر ظاہر ہون تک کھاؤ پیو یعنی سحری کرو تے غروب آفتاب تک روزہ رکھو. یعنی میرے بھائی ابتدائی اسلام دے اندر
روزہ انتہائی مشکل سی مگر بعد دے اندر اللہ نے نہایت ہی آسانی فرما دیتی. ان آئیے ذرا روزے آندی فضیلت دے حوالے دے نال بھی چند ارشادات نبوی آپ نے ذہن نشین فرما لو. بخاری مسلم دے اندر موجود ہے. حضرت ابو ہریرہ اس حدیث دے راوی نے بیان کر دینے کہ آمنہ دلال علیہ السلام دی خدمت دے اندر ایک دیہاتی آدمی آگے عرض کردہ ہے دلنی علی عمل اذا عملتو دخلت الجنہ. آگے آندہ اے اللہ دے نبی جی منو کوئی ایسا عمل دسو کہ جدی وجہ تو میں جنت دے اندر داخل ہو جاوا. تے آمنہ دلال علیہ السلام فرمان دینے تعبد اللہ لا تشرکو بی شیئا. جنت دے اندر جان دیے کوشش کرنے والے اللہ دی عبادت کر اور او دے نال کسے نو شریک نہ بنائیے. وَتُقِيمُ الصَّلَاةَ الْمَكْتُوبَةَ اور اس تو علاوہ فرض نماز ادا کر. وَتُؤَدِّ الزَّكَاةَ الْمَفْرُوضَةَ فرض زکات ادا کر. وَتَصُومُ رمضان اور رمضان المبارک دے روزے بھی رکھ. قال والذی نفسی بیدی لا ازید علی ھذا. آندہ اللہ دی قسم اے اللہ دے نبی جی منو قسم اس ذات دی جدے ہاتھ دے اندر میری جان ہے. تسی جو ارشاد فرمایا ہے میں اے دے اندر زیادتی نہیں کرانگا وعدہ نہیں کرانگا. اینی گل کہہ کے تے جدو چلا گیا تے میرے آقا علیہ السلام فرمان دینے من سرہو اینظر الی رجل من اہل الجنہ فلینظر الی ھذا. جیڑا کسے جنتی آدمی نو تواڈے چو ویکھنا چاہندا ہے او اس دیہاتی آدمی نو ویکھ لے. میرے فرمان دے اندر اونے وعدہ کیتا ہے کہ میں زیادتی نہیں کرانگا وعدہ نہیں کرانگا. اگر اے وعدہ نہیں کرے گا تے اللہ انو اگر اے وعدہ نہیں کرے گا اضافت نہیں کرے گا تے اللہ انو جنت عطا فرما دیں گے. لو ایک اور حدیث بخاری مسلم دی سماعت فرما لو. حضرت سہل بن سعد رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے بیان کر دینے کہ آمنہ دلال علیہ السلام نے فرمایا ان فی الجنت بابن یقال لہ الریان. آپ فرمان دینے جنت دا ایک دروازہ ہے جنو ریان کیا جاندہ ہے. یدخل منہ صائمون یوم القیامہ. تے قیامت دے دن اس جنتی دروازے چو صرف روزے دار ہی داخل ہونگے. لا یدخل منہ احد غیرہم. روزے دار تو علاوہ کسے نو اس باب الریان دے وچوں داخل نہیں کیتا جائے گا. این الصائمون اس دن پکاریا جائے گا کتھے نے روزے دار. این الصائمون اس دن آوازاں آ رہی ہون گیا کتھے نے او لوگ جڑے 10 12 15 گھنٹے میری رضا دی خاطر بھوکے پیاسے رہندے سن. این الصائمون کتھے نے او میرے بندے جڑے منو راضی رکھن واسطے روزے رکھیا کر دے سن. این الصائمون کتھے نے او لوگ جڑے رمضان المبارک دے اندر میرے کولو ڈر کے تے میریاں نافرمانیاں نو ترک کر دیا کر دے سن. فیقومون روزے دار کھڑے ہو جان گے. فاذا دخلوا اغلقا ان روزے دارانو جنت دے اندر داخل کر گئے اندروں دروازہ بند کر دیتا جائے گا. تے پھر ہوئے گا کی فلا
لم يدخل منه احد. آپ فرماندے نے روزے دار تو علاوہ کوئی بھی اس دروازے چو داخل ہو کے تے اندر نہیں جا سکے گا. یعنی میرے بھائی پتہ ہے چلیا کہ رب روزے جیسے عظیم عمل دی وجہ تو اپنے بندے نو جنت عطا فرما دین گے, اور پھر روزے نال اللہ اپنے بندے دے گناہاں نو بھی معاف فرما دیندے نے. بخاری دے اندر موجود ہے, حضرت ابو ہریرہ بیان کردے نے کہ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا جس بندے نے ایمان اور ثواب دی نیت دے نال رمضان المبارک دے روزے رکھے, غفر لہو ما تقدم من ذنبہ, تے اینا روزیاں دی وجہ تو رب العالمین او دے پچھلے گناہاں نو معاف کر کے رکھ دین گے. یعنی روزہ بخشش و مغفرت دا ذریعہ تے سبب اے روزہ روز قیامت, اے روزہ روز قیامت دوزخ کولوں بچاوے, اب تمامی پچھلے یارو ہے روزہ بخشاوے. اور اے ہوئی روزہ جنت اندر کھڑسی روزے دارا, اے ہوئی روزہ جس دے پارو ملسن باغ بہارا. اے مومن تو رکھ لے روزہ, اے مومن تو رکھ لے روزہ جو تینوں سمجھایا, سال بچو رمضان پیارا, سال بچو رمضان پیارا نال نصیبہ آیا. اور پھر روزے دی فضیلت دے اندر آمن دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا, صحیح مسلم دے اندر اور سنن ابن ماجہ دے اندر موجود ہے, آپ علیہ السلام نے فرمایا انسان دی نیکی, انسان دی ہر نیکی, ہر نیک عمل 10 گنا تو لے کے 700 گنا تک بڑھا دیتا جاندا ہے. اللہ فرماندے نے الا الصوم الا الصوم فانه لي وانا اجزي به, مگر روزے دے ثواب دا حساب ہی نہیں کیتا جاندا کیونکہ میرے بندے نے روزہ میرے واسطے رکھے آئے تے اے دا بدلہ بھی میں قیامت دے دن اینو آپ ہی عطا کراں گا. یعنی روزے دا اجر و ثواب بے شمار تے بے حد و حساب, اور پھر روزے دے برابر نیکی کوئی نہیں. سنن نسائی دے اندر صحیح سند دے نال موجود ہے, ایک دن حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ آپ علیہ السلام دی خدمت اندر حاضر ہو کے عرض کر دینے, اے اللہ دے نبی جی منو کوئی ایسا عملی دس دے ہو کہ جس عمل دے ذریعے میں رب دی جنت دے اندر داخل ہو جاواں. تے آمنہ دلال علیہ السلام نے فرمایا علیک بالصیام فإنه لا عدل له. آپ فرماندے نے اے ابو امامہ روزہ رکھیا کر کیونکہ روزے دے برابر بولو کوئی عمل ہو سکدا, روزے دے برابر کوئی نیکی نہیں جے. یعنی میرے بھائی معلوم اے ہویا کہ کوئی بھی نیک عمل روزے دا مقابلہ نہیں کر سکدا. اس واسطے میرے بھائی اس رحمتاں اور برکتاں والے مہینے دے اندر آن والا جیڑا اے ماہ رمضان ہے نا, آئیے رب کولوں دعاواں کر لئیے, اینو پان دیاں اے دے اندر عبادتاں کرن دیاں رب دے کولوں دعاواں کر لئیے کیونکہ اے بڑیاں رحمتاں والا مہینہ ہے. اے دے اندر روزے رکھ کے اپنے رب نو راضی کر لئیے. آرے آئے ماہ رمضان مومنا, آرے آئے ماہ
रमजान मोमना, सारे तो उच्ची जी दी शान मोमना। एदे विच एक जेड़ा नेकी कोई कमावेगा, ओए एदे विच जेड़ा कोई एक नेकी कमावेगा 70 गुना वध अजर रब कोलों पावेगा। ये कह गए महबूब रहमान मोमिना, सारे तो उच्ची जी दी शान मोमिना। एदे विच रोजे जेड़ा रखे ते रखावेगा, इस महीने दे अंदर एदे विच रोजे जेड़ा रखे ते रखावेगा बड़ा उच्चा मर्तबा ओ रब कोलों पावेगा। ओनू देवेगा दीदार रहमान मोमना। आ रहा माहे रमजान मोमना, गौर नाल सुनो ए ऐलान रहमान दा। सारे महीना में सारे महीने चो शान रमजान दा एदे विच आया सी कुरान मोमना। आ रहा माहे रमजान मोमना। अल्लाह फरमांदे ने या अय्युहल्लज़ीना आमनू कुतिबा अलैकुमुस्सियाम कमा कुतिबा अलल्लज़ीना मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तक़ून। ऐ ईमान वाले हो, मैं रब्बुल आलमीन ने जिस तरह तुहाडे तो पहलियां उम्मतां ते रोज़ियां नूं फर्ज कीता सी, इस तरह मैं रब्बुल आलमीन ने तुहाडे ते भी रोज़ियां नूं फर्ज कर दिता है। अल्लाह दे हुजूर दुआ है, अल्लाह मैनू ते तुहानू बार बार माहे रमजान दे रोज़े रखने नसीब फरमाए। हौली कह रहे हो, आखो आमीन। अल्लाह बार बार साड़ी जिंदगी दे अंदर माहे रमजानुल मुबारक दे अंदर सानू अपनियां इबादतां करन दी तौफीक अता फरमाए। और ये भी दुआ कर लवो कि गैर रमजान दे अंदर भी सानू रब रमजान जैसी ही रब्बुल आलमीन इबादत करन दी तौफीक अता फरमाए। आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।